تاریخ کامل دے اندر موجود ہے، تاریخ جناب والا تبری دے اندر موجود ہے۔ آپ سیدہ زینب جدو آخری سلام پیش کر دیا نے، جدو حضرت علی اکبر نو سلام پیش کیتا ہے، کدی حضرت قاسم نو جناب سلام پیش کیتا ہے، آن تے محمد اپنے لخت جگرہ نو اپنے سینے نہ لا کے نبوت دیاں مسلیوں یا کلیاں نو سینے نہ لا کے سلام پیش کیتا ہے۔ جناب والا کدی حضرت عباس نو جناب والا آخری سلام پیش کیتا ہے۔ جدو امام علی مقام دے جناب والا آپ دے جسم مبارک دے سامنے گئیاں، اس ویلے چیخاں نکل گئیاں، مدینہ پاک دی طرف منہ کیتا ہے تے کہندیاں نے یا محمدہ یا محمدہ صلی علیک اللہ و ملک السماء ھذا حسین بالعرا مزمل بالدماء ھذا مقتل الاعضاء ذریتک مقتلا۔ اے کملی والے محبوبہ اج آ کے ویکھو تے صحیح، تواڈے تے اللہ دا درود، تواڈے تے فرشتیاں دا درود، اے مدینے دے تاجدار اج ویکھو تواڈے حسین نال کے کیتا گیا ہے۔ تواڈا حسین کربلا دے میدان وچ شہید ہو گیا ہے، تواڈی ذریت کٹ چکی ہے، تواڈی ذریت شہید ہو چکی ہے، جس دے اُتے ہوا خاک پہ اڑان دیئے۔ اے کملی والے آولے والے آقا ویکھو تواڈیاں بیٹیاں نو قید کر لیا گیا ہے، اے تواڈے خاندان دے نال سلوک کیتا گیا ہے۔ حضرت سیدہ زینب دا استغاثہ سن کے جناب والا سارے رون لگ پے، پر جناب والا انہاں نو پھر بھی ترس نہیں آیا، انہاں نے قید کیتا ہے، کوفہ ول روانہ ہوئے نے۔ کوفر دے جناب والا جناب والا قصر جناب محل دے اندر جدو پہنچے نے، اے جناب سلطنت دے محل دے اندر عبید اللہ بن زیاد دے سامنے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا سر اقدس جدو پیش کیتا گیا ہے، اس ویلے کہندا ہے حسین تیرا حسن تے بڑا ہے، پر تو بغاوت نہ کردا، اج تیرے نالے سلوک نہ ہوندا۔ ایک صحابی رسول بیٹھے سن، او تڑپ اٹھے، کہندے نے ظالما کچھ حیا کر، جیڑی لبن چڑیاں پیالا نہ ہے، میں اپنی آنکھاں نال ویکھیا ہے میرے مصطفیٰ انہاں لبن بوسا دیندے سن۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء الذي كان نبيا وآدم بين التين والماء وعلى آله وأصحابه الكرماء والشرفاء والتابعين لهم بالإحسان إلى يوم الجزاء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى، آمنت بالله صدق الله العظيم، صدق وبلغنا رسوله النبي الكريم الأمين، نحن على ذلك لمن الشاهدين والشاكرين، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ درود پاک ذوق نال۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله،
الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين باغ جنت کے ہیں بہرے مدح خانے اہل بیت تم کو مژدہ نار کا اے دشمنان اہل بیت ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت بے اجازت ان کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت اور اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں لعنت اللہ علیکم دشمنان اہل بیت بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت حمد و صلاتوں بعد معزز علماء کرام سامعین کرام آج دا خوبصورت پروگرام نواسہ رسول جگر گوشہ بطول راکب دوش مصطفیٰ سید الشہداء امام کربلا امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ دی عظیم شجاعت قربانی صبر و تحمل بردباری عظیم استقامت نو خراج وفا پیش کرن واسطے انعقاد کیتا گیا ہے اللہ رب العزت سب دی حاضری قبول فرمائے اللہ کریم اہل بیت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی کامل عقیدت نصیب فرمائے حق تعالی جنہ لوگوں نے محبت امام کربلا دے اندر محفل ذکر دا انعقاد کیتا اللہ رب العزت انہاں دے گھراں وچ برکتاں انہاں دے مال رزق دے اندر خیر نصیب فرمائے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کامل محبت نصیب فرمائے آمین ثم آمین حضرات گرامی اہل سنت و جماعت دا شعار بھی ہے اور ہر مومن مسلمان اتے فرض عین بھی ہے کہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی آل نال بھی محبت رکھے حضور دے اصحاب نال بھی محبت رکھے اہل سنت دا یہی طریقہ 14 صدیاں وچ لگا آیا ہے کہ سرکار دے نال منسوب ہر شے نال وفا کردے نے محبت کردے نے حضور دی اہل بیت دا تذکرہ ہوئے پھر بھی دل نو ٹھنڈ پہندی ہے
مصطفیٰ دے اصحاب دا تذکرہ ہوئے پھر بھی قلب نو راحت ملدی۔ حضرت مجدد الفسانی رضی اللہ تعالیٰ عنہ آپ مکتوبات شریف دی اندر لکھ دے نے عدم محبت اہل بیت خروج است، اہل بیت دی محبت جس دل وچ نہیں وہ خارجی ہے۔ وتبرع از اصحاب رفض است، جڑا اصحاب مصطفیٰ تو بری ہوئے، اصحاب مصطفیٰ تو دور ہوئے، اصحاب مصطفیٰ نال بغض اور نفرت رکھے رافضی ہون دی علامت ہے۔ اور رافضی ہے سنی کینو کہندے نے؟ فرمایا جس دل دی اندر اہل محبت دا پیار تے اصحاب مصطفیٰ دا پیار جمع ہو جائے انہوں سنی آکھ دے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور سجنو آج تک 14 صدیاں تو زیادہ عرصہ گزر گئے، علماء صالحین صوفیاء بیان کر دے آئے نے کہ اہل سنت اشعار کیے، اس دے باوجود جدو محرم دا چن چڑھدا ہے ساڑھے کئی سنی بھرا کالے کپڑے پا کے تے سجنہ میں جا کے شریک ہوندے نے، اور نہ رافضیاں بھی شامل نہیں ہونا، جے انہاں وچ شامل ہوو گے تے انہاں دی جماعت نو کثرت اور انہاں دے کثیر ہون دے موجب بن جاؤ گے۔ میرے آقا نے فرمایا من کسر سوادہم فہو منہم، جڑا کسے دا مجمع ڈیر کرے اونا اچو ہوندہ ہے۔ اہل بیت دا محب نہ سمجھیا جے، او اصحاب مصطفیٰ دے یار نہیں، اصحاب مصطفیٰ دے دشمن نے۔ کھلی جئی دلیل ہے، اذانہ سن دے ہو نا، او دے وچ کھلے عام سپیکر تے انہاں نو اجازت کہن دے نہیں اشہدو ان امیر المومنین و امام المتقین علی ولی اللہ وسیع رسول اللہ خلیفتہ بلا فصل۔ ایک خلیفتہ بلا فصل دا جڑا لفظ ہے اے واضح کر دے کہ مصطفیٰ دی اصحاب نال انہاں دا کوئی تعلق نہیں، او صدیق اکبر دی خلافت نو بھی نہیں مندے، او فاروق اعظم دی خلافت نو بھی نہیں مندے، او حضرت عثمان دی خلافت نو نہیں مندے، ڈنکے دی چوٹ اعلان کر دینے، او تو پھر بھی اپنے بچیاں نو کالے کپڑے پوا کے انہاں میں شامل کرنا ہے۔ تینو اپنے عقیدے دا تحفظ کرنا ضروری ہے۔ ساڑھے صوفیاء نے دسے ہے، علماء نے دسے ہے، قرآن دستا ہے پیا، حدیث دستی پئیے، ارے قرآن تی عمل ہو ہی نہیں سکتا جب تک مصطفیٰ دے صحابہ نال نہ پیار کیتا جائے۔ جیڑا اہل بیت نال پیار نہیں رکھدا او تے مسلمان ہی نہیں۔ جیڑے مصطفیٰ دے سینے دا قرار ہون، حضور دے سینے دی ٹھنڈ ہون، جیڑا بندہ انہاں نال بغض رکھے مسلمان ہو سکتا ہے؟ حضرات ساڑھے عقیدے دی ترجمانی اللہ دا قرآن کردہ ہے، اسی رب دے قرآنوں بھی مندیاں، مصطفیٰ دے فرمانوں بھی مندیاں، اسی انہاں تاریخہ نو چوک کے دریائے چناب ہی سٹ دیا گے جڑیاں تاریخہ قرآن نال ٹکران دیا نے، اور پھر اسی تاریخہ نو پھڑ لئیے تے قرآن نو جھڑ دئیے۔ کیڑی تاریخ دی گال کرنا ہے؟ آواز پئی آن دیئے پتہ نہیں کتھو آن دی پئی ہے۔ سجنا اپنے عقیدے ایمان دا تحفظ کر، جدو تیرے گھر دا ماحول صحیح ہوئے گا پھر تیری نسل صحیح ہوئے گی، ورنہ کوئی رافضی بن جائے گا، کوئی خارجی بن جائے گا، قبر ہی تیرے کو سوال ہونا ہے۔ اور یقین کر لو میرے امام دی قربانی دا مقصد یہی سی، میرے امام دی قربانی دا مقصد حق واضح کرنا سی۔ میرے امام اپنا کنبہ قربان کرا کے بھی آپ فاتح قرار پائے، یزید نو شکست ہوئی اگرچہ وہ قاتل سن، پر فتح میرے امام دیئے کیونکہ حق دے ڈکٹڑ والے امام نے۔ اللہ اکبر۔ حضرات گرامی ساڑھا عقیدہ قرآن نال، ساڑھا عقیدہ مصطفیٰ دے فرمان نال، آؤ اللہ دا قرآن سنیے۔
اللہ کریم ارشاد فرماندا ہے قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ اے حبیب مکرم ارشاد فرما دیو، اے میرے پیارے پاک پیغمبر اللہ کریم ارشاد فرماندا ہے محبوب تسی اعلان کر دیو، اے میرے صحابہ، اے سنن والیو، اے قیامت تک ایمان رکھن والیو، فرمایا لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ میں تنو رب تعالیٰ دے احکام پہنچائے نے، اللہ دی توحید بیان کیتی ہے پر اجرت نہیں منگدا، میں تنو جنت دے راستے تے لایا اجرت نہیں منگدا، میں تنو آپس دی اندر محبت تے پیار سکھایا ہے اجرت نہیں منگدا، میں تنو شریعت دے مسائل سمجھائے نے اجرت نہیں منگدا، میں تنو نماز دے طریقے دسے نے اجرت نہیں منگدا، میں تنو پاکیزگی تے طہارت دے مسائل بیان کیتے نے اجرت نہیں منگدا، میں وحی الہی تواڈے تک پہنچائیے اجرت نہیں منگدا، میں حج تے روزے دے مسائل بیان کیتے نے اجرت نہیں منگدا، میں جہاد دی جناب حکمت بیان کیتی ہے اجرت نہیں منگدا۔ میرے آقا علیہ السلام نے اس دین دے پہنچان واسطے پتھر کھاتے لیکن مصطفیٰ فرماندے نے اجرت نہیں منگدا، میرے کریم آقا نے شہر مکہ نو چھوڑیا اجرت نہیں منگدا، میرے پاک پیغمبر دے لگ دے او جناب حبشہ مکہ نو چھوڑ کے چلے گئے پر پاک پیغمبر فرماندے نے اجرت نہیں منگدا، گھر تے زمین جائیداداں چھوڑیاں اجرت نہیں منگدا، میرے پاک پیغمبر نے فرمایا لوگو میں اس پیغام رسالت دے تواڈے کول اجرت نہیں منگدا لیکن ایک سوال کرنا وا، محبوبہ کیڑا سوال ہے؟ فرمایا الا المودۃ فی القربى، میرے قرابت داراں نال محبت رکھیا جے، میں محمد مصطفیٰ دا ہی مطالبہ ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ذرا اہل بیت دی شان دیکھو، اللہ نے کس انداز وچ بیان فرمایا، کوئی شے نہیں منگدا، کتنیاں تکلیفاں میرے آقا نے بیان برداشت کیتیاں نے، بے شک حضور اجرت نہیں منگدے۔ ساڑھے آئمہ دے پہلے مکا کے آندے نے تنخواہ کنی ہوئے گی، ہاں جی ہاں جی نا جی، اور پھر اگے مزید معاملات عجیب ہوندے نے۔ بہرحال اللہ دے پاک پیغمبر نے فرمایا تواڈے کولوں میں اس دا بدلہ تے عوض نہیں منگدا، پر ہاں ایک مطالبہ کرنا، میرے قرابت داراں نال پیار کریا جے۔ سبحان اللہ۔ حضور دے ہر رشتہ دار نال محبت ضروری، نبی پاک دے ہر لگ دے نال محبت۔ حضرات گرامی میرے آقا علیہ السلام دے ہر قریبی نال محبت ضروری، چاہے خون دے نال کوئی تعلق رکھ دے، چاہے ایمان دے ذریعے کوئی تعلق رکھ دے، جنہ صحابہ میرے آقا علیہ السلام نال ایمان دے رشتے جوڑے او بھی پاک پیغمبر دے قرابت دار نے۔ اس واسطے میرے آقا نے فرمایا سلمان منا اہل البیت، اے سلمان فارسی ساڑے خاندان دا فرد ہے، حالانکہ شام دے وچوں او چل کے جناب مختلف دیار دے وچوں ہوندیاں پاک پیغمبر دی خدمت حاضر ہویا ہے، پر نبی پاک فرماندے نے سلمان ساڑے خاندان دا فرد ہے۔ کیوں فرمایا ہے؟ اس واسطے کہ میرے آقا علیہ السلام نال جڑا ایمانی رشتہ رکھدا ہے او بھی محبوب نو پیارا ہے، جڑا ایمان دے نال خونی رشتہ رکھدا ہے او بھی محبوب نو پیارا ہے۔ حضرات گرامی آقا علیہ السلام دی اہل بیت نال محبت ضروری، فرض، اور اس فرضیت دا عملی ثبوت خلیفہ اول یار غار یار مزار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے پیش کیتا۔ حضرات گرامی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ
قرابت مصطفیٰ کریم دا مقام بیان کر دیواں کی فرماندے نے واللہ لقرابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی من قرابتی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یار غار یار مزار میرے آقا علیہ السلام دے خلیفہ اول ساری زندگی پاک پیغمبر دے اتے فدا کرن والے اپنی جان تے مال فدا کر کے مصطفیٰ کریم دی حفاظت کرن والے اپنا سارا کچھ مصطفیٰ دی ذات تے پیش کرن والے او حضرت ابو بکر صدیق فرماندے نے لوگو لقرابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حب الی من قرابتی او میں نو رب دی قسم ہے نبی پاک دے رشتہ دار میں نو اپنے رشتہ دارہ نالو زیادہ محبوب تے پیارے سبحان اللہ اللہ اکبر صدیق اکبر دا اہل بیت نال پیار دیکھو سانو کہندے نے جی انہاں نو اہل بیت نال محبت نہیں کیوں اس واسطے کہ اصحاب دا ذکر کر دینے اوہ ظالمو صحابہ تے او صحابہ نے جنہاں نے مصطفیٰ دی اہل بیت دا سانو پیار سکھایا ہے اور ساڈا تے قرآن ہی مکمل نہیں ہوندا جب تک اصحاب مصطفیٰ دے تذکرے نہ ہون تو اڈا کوئی قرآن ہوئے گا تو اڈا قرآن تے خیر امام مہدی لے کے آنا ہے قرآن حالی تک سامنے آیا ہی کوئی نہیں ہاں جی ساڑھے یار لوگاں دا عقیدہ ہے کہ اصلی قرآن ہون بھی یوٹیوب کھول کے ویکھو نوے نوے میں بیان موجود ہیں کہ اسا اہتمام کر لیا اس مصحف دا 14 صدیاں گزرن تو بعد ہون اہتمام پہ ہوندہ ہے اور انہا یار لوگاں دا نظریہ ہے کہ امام مہدی کو اصل قرآن ہے او لے کے آؤں گے تے او قرآن اسی پڑھاں گے تے حافظ بڑھاں گے پر حضرات گرامی اے قرآن جڑا اسی پڑھنے اے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دور چاہی پڑھیں داریا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے جدو نماز تراویح دے وچ قرآن دا اہتمام کیتا اے قرآن سی جڑا تواڈی مسجد سال تو بعد پڑھیں دائے اے حضرت عثمان دے دور قرآن پڑھیں داریا اے حضرت مولا علی پاک شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی اسے قرآن دی تلاوت فرمائی تے آپ دے دور دی اندر تراویح دی اندر اے قرآن پڑھیں داریا حضرت امام حسن مجتبہ دے دور دی اندر بھی اے قرآن پڑھیں داریا تابعین تب تابعین اے درسل در نسل اے قرآن جڑا توڑیاں الماریاں چ موجود ہے ہر مسلمان دے گھر چ موجود ہے مسلمانہ دے بچے بچے دے سینے وچ قرآن موجود ہے اے یہ قرآن سی جڑا مصطفیٰ تے اتر داریا میرے پاک پیغمبر لکھوان دے رہے اپنے صحابہ نو حافظ بنان دے رہے اے قرآن اس دی اندر نبی پاک دے صحابہ دے تذکرے اللہ کریم ارشاد فرماندہ ان الذین یبایعونکا انما یبایعون اللہ محبوبہ جنہ تیرے ہاتھ بیعت کیتی ہے انہ حقیقت اللہ دے ہاتھ بیعت کیتی ہے اے قرآن چاندہ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ انہ صحابہ تے راضی ہو چکیا ہے جنہ درخت دے تھلے محبوبہ تیرے نال بیعت کیتی سی او کون سن او میرے مصطفیٰ دے یار نے اللہ فرما دے والسابقون الاولون من المہاجرین والانصار نعرے رسالت نعرے رسالت نعرے حیدری نعرے حیدری قرآن مکمل ہوندہ ہے صحابہ مصطفیٰ دے ذکر تو بغیر ہاں جی اگر صحابہ والیاں آیتاں قرآن جو کڑی ہے نا تو میرے خیال ہے ادھے تو زیادہ قرآن وچوں نکل جانا اتنا تذکرہ ہے صحابہ دا پہلے سپارے اللہ کریم ارشاد فرماندہ ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا
اگر اے لوگو تسی ایمان اونج دلے آؤ جی میں میرے پاک پیغمبر دے صحابہ لے آندے اللہ کریم فرماندہ ہے میں گارنٹی دینا تسی ہدایت پا جاؤ گے دوسرا سپارہ ارشاد فرماندہ ہے اللہ کریم ارشاد فرماندہ ہے فَوَلُّوا وَجُوهَكُمْ شَطْرًا اے میرے پاک پیغمبر دے صحابہ جدو میرے پاک پیغمبر نے اپنا رخ نماز دی اندر چینج کیتا ہے تسی بھی اپنا رخ پھیر لو وہ میرے مصطفیٰ دے صحابہ نو رب نے خطاب کیتا ہے دوسرا سپارہ کڑ لو اللہ کریم نے اس جگہ تے صحابہ دے تذکرے چوتھے پارے دے اندر پنجویں پارے دے اندر کدی آیت مبالہ دے ذکر ذریعے جناب والا اللہ پاک نے اصحاب تے آل مصطفیٰ دا ذکر کیتا ہے اے قرآن سارا پڑھ دے جاؤ گے صحابہ دے تذکرے مل دے جان گے پتہ لگا قرآن پورا نہیں ہوندہ جب تک کہ صحابہ مصطفیٰ دا تذکرہ نہیں کیتا جائے پھر پتہ لگا جتھے مصطفیٰ دے یار نے ان یار مصطفیٰ دیا لے اہل سنت و جماعتوں نے جڑے آل مصطفیٰ نال بھی پیار کر دینے اصحاب مصطفیٰ نال بھی پیار کر دے سبحان اللہ ماشاءاللہ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دے سامنے جا کے زانو تلمذ طے کیتے امام جعفر صادق امام محمد باقر دی جناب والا صحبت اختیار کیتی ہے آپ نے شگردی اختیار کیتی ہے اور ارشاد فرمایا اے مصطفیٰ دیال توڑا احترام ساڑے تے ان دیار لازم ہے جی میں نبی پاک دے صحابہ تے مصطفیٰ دا احترام لازم سی اہل سنت دے دوسرے امام بولے امام شافعی ارشاد فرماندے نے یا اہل بیت رسول اللہ یا اہل بیت رسول اللہ حبکم فرض من اللہ فی القرآن انزلہ اے رسول اللہ دی اہل بیت اللہ پاک نے توڑی محبت قرآن اچ فرض کیتی ہے آپ فرماندے نے یکفیکم بالقدر الخیر انکم من لم یصلی علیکم لا صلاة لہو امام شافعی فرماندے نے توڑی قدر اے سمجھن واسطے انی قدر کافی ہے جڑا توڑے تے نماز درود نہ پڑے ہو دی نماز نہیں ہوندی امام شافعی کہندے نے لو کان رفضن حب آل محمد فلیشہد السقلان انی رافضو اگر اہل بیت دی محبت نہ رافضی ہونے ساری کائنات سن لے میں رافضیاں امام احمد بن حنبل مصطفیٰ دیال دے نال پیار کرن والے امام مالک امام اہل سنت امام مالک رضی اللہ تعالیٰ عنہ جدو حدیث پاک پڑھان دے سن اگر آپ نو بچھو بھی ڈنگ مارے آپ اف نہیں سن کر دے پر ایک دفعہ حدیث پڑھان دیاں آپ اٹھ کھڑے ہوندے نے پھر بیٹھ جاندے نے پھر اٹھ کھڑے ہوندے نے اس ویلے شاگردہ عرض کی تھی استاد محترم توڑی تے شان وے اگر پڑھان دیاں تو انہوں بچھو ڈنگ مارے تسی محسوس نہیں کر دے وہ حدیث دا سبق مکمل کر دے ہو آج حدیث پڑھان دیاں کیوں پہ اٹھ دے ہو فرمایا آج سامنے کھیڑ دیاں محمد دیال دا ایک بچہ لنگ دے وہ جدو لنگ دا میں احترام واسطے کھڑا ہو جانا اہل سنت دی اندر ادب تے احترام اہل بیت حضرات گرامی فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ منبر تے خطاب فرما رہے نے فاروق اعظم امیر المومنین پھر انہاں دی حیبت انہاں دا روب انہاں دی ٹھاٹھ باٹھ سن دے رہن دے ہے سادہ لیکن آپ دی حیبت دی وجہ تو قیصر و کسرا بھی لرز دے سن اتنی حیبت ہے اس جنے دی امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آئے فاروق اعظم خطاب کر رہے نے تے حضرت امام علی مقام امام حسین کہندے نے انزل المنبر ابی یا امیر المومنین اے امیر المومنین اے میرے ابے دا منبر ہے اس تو اترو اللہ اکبر
جنہ دے سامنے صحابہ بول نہیں سکتے. امام علی مقام چھوٹے نے آ کے کہندے نے خطبہ دیندے ہویا تو انہوں پتہ خطبہ دیندے آتے اجازت ہی نہیں کہ خطیب نو چھیڑیا جائے. ایک خطیب دا مقام تے احترام سی. موجودہ حکومت آ کے خطیب دی تے علماء دی شان خراب کیتی ہے، ورنہ علماء دی شان ایسی کہ خطبہ دیندیاں چاہے جو مرضی بول جائے اس نو گرفتار کرن دی کسی نو جرت نہیں ہونی چاہیے. پر ظالم آگئے نے یزیدی حکومتاں. امام کربلا دا ہی پیغام یہی سی کہ ظالم حکمرانوں میں تسلیم نہیں کرا گا چاہے اپنا خاندان فدا کرنا پوے. اور مسلمانوں کیسا توڑا انداز ہے تسیاں گلیاں تے جناب اپنیاں نالیاں پیچھے اور اپنیاں سڑکاں پیچھے ووٹ دے کے غلط دا انتخاب کر دے ہو. پھر کہندے ہوئے تے بڑا خطرناک ہے جی یہ تے مگرو لے جاندہ ووٹ بھی دیتی جانے تے نال بد دعائیں بھی انج ہوندی یعنی قبول بھائی. امام علی مقام نے جڑا درس دیتا ہے کربلا اے ہی سی کہ بس زبانی مذمت کر چھڑے جے عملی طور تے نالے تے کوفیاں دا نظریہ ہے. اتو امام حسین کر دے سن پر نال یزید دے رل گئے. تلوارہ انہاں دیاں بنو امیہ تے یزید نال سن. اے تے رویہ کوفیاں دا ہے حسینیہ دا نہیں. خطیب دا اپنا ایک مقام، عالم دین دا ایک اپنا مقام ہے. جدوں دا علماء دی شان اس حکومت نے گھٹائیے اے خود ہی گھٹ گئی ہے. یعنی کہ اس حکومت مراد باویں اے ہوئے تے باویں اس تو پچھلیاں حکومتاں ہون انہاں دا طرز عمل اکو جے ہے، انہاں دا کو وکھ وکھ نہیں. فاروق اعظم خطاب کر رہے ہیں. امام علی مقام آئے کہندے نے انزل آن ممبر ابی، اے میرے ابے دا ممبر تھلے اترو. اللہ اکبر. فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے ممبر تے بٹھایا تے کی ارشاد فرمایا. حضرات گرامی تسی مچل جاؤ کہ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان سن کے آپ ارشاد فرما دینے اے امام علی مقام حسین میں واقعی اقرار کرنا اے ممبر توڑے ابے جان دے اس قابل سانو توڑے ابے جان تے توڑے نانا جان نے کیتا ہے. آپ فرما دینے میں نو رب دی قسم اے حسین پاک ساڑے سیرات جڑے وال اگائے نے اے بھی رب تو بات تسا اگائے نے. اللہ اکبر. اتنا پیار ہے اہل بیت. تے پھر کیوں نہ پڑھئے اللہ اللہ نبی دا گرانا، اللہ اللہ نبی دا گرانا، اے گرانا وراء الورا ہے. اللہ اللہ نبی دا گرانا، اے گرانا وراء اللہ اللہ نبی دا گرانا، اے گرانا وراء الورا ہے. اللہ اللہ نبی دا گرانا، اے گرانا وراء الورا ہے. اس میں حسنین ہے سیدہ ہے، اس میں حسنین ہے سیدہ ہے، اس میں مولا مشکل کشا ہے. حضرات گرامی میرے آقا علیہ السلام دے صحابہ اہل بیت دا پیار بیان کر دے رہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جناب سرکار دے صحابی نے جنہ 4 سال پاک پیغمبر دی صحبت اختیار کیتی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایسا فام کھولے آئے کہ آپ 5000 تو زیادہ حدیثاں بیان کرن والے نے. حضرت ابو ہریرہ یو بندے نے جڑے اللہ دی بارگاہ دعا کر دیوں دے سن مالکا میں نو 61 ہجری دی ابتدا
تو پناہ دیوی اس تو پہلے پہلے میں نو اپنے کول بلا لیں۔ حضرت ابو ہریرہ ایسے پاک پیغمبر دے شاگرد سن جنہاں نو پتہ سی کہ 61 ہجری دے اندر کی ہون والا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آون والیاں گلاں پہلے بیان کیتیاں۔ میرے پاک پیغمبر دے صحابہ جان دے سن کہ 61 ہجری جدو ہوئے گی اس ویلے لڑکیاں دی حکومت آ جائے گی، اس ویلے عزت والیاں دی مخالفت کیتی جائے گی۔ اس واسطے آپ اللہ دی بارگاہ دعا منگ دے کھلوتے نے۔ اس واسطے 61 ہجری تو پہلے ہی آپ دا وصال ہو گیا۔ حضرت ابو ہریرہ ارشاد فرماندے نے، پاک پیغمبر نے ارشاد فرمایا من احب ہذین فقد احبنی ومن ابغضہما فقد ابغضنی۔ حضرت ابو ہریرہ کہندے نے پاک پیغمبر نے فرمایا جڑا حسنین نال پیار کر دے او میرے نال کر دے، جڑا حسنین نال محبت نہیں کردا او میں محمد دے نال نفرت کردا ہے۔ ایک کیا بیان کیتا ہے حضرت ابو ہریرہ تے حضرت بلال حبشی حضور دے عاشق، حضور دی اہل بیت دے عاشق صادق، حضور دے وصال تو بعد شہر مدینہ چھوڑ گئے، کیونکہ شہر مدینہ او جگہ سی جتھے حضور دے جلوے نظر آندے سے۔ حضور دا وصال ہویا تے مدینہ چ نہیں رہ سکے کہ اتھے کیویں رواں یار تو بغیر۔ اللہ اکبر۔ او حضور دے نال صحابہ نو انج دا عشق ہے سی کہ نہ ویکھے نہ تے کمزور ہو جاندے سن۔ او محبت کرنی جے حضور نال تے انج کرو جویں باب خادم حسین نے سانو دسیا، خالی کھوکھلے نعرے نہیں مارنے، کوفیاں والا کردار نہیں ادا کرنا، حسینی بن کے دکھانا ہے۔ خالی نعرے مارا گے تے دنیا وچ بھی ذلت تے آخرت وچ بھی ذلت۔ مصطفیٰ دے صحابہ دا طرز عمل اختیار کریں گے، دنیا وچ بھی جناب عزت ملے گی، قبر وچ بھی ملے گی۔ سلطان باو وہی فرمان دے کہ حضور دے صحابہ کیویں عاشق سن؟ او فرمان دے نے عشق دی ہڈاں دا بالنے عاشق بے سکندے گت کے جان جگر وچ یارا او ویکھ کباب تلیندے او سرگردان او پھرن ہر ویلے خون جگر دا او پیندے او عاشق ہوئے ہزاراں باہو پر عشق نصیب کہیں دے سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ شام منتقل ہو گئے، عرصہ گزرے آقا علیہ السلام دی خواب دی اندر زیارت نصیب ہوئی۔ میرے آقا نے خود فرمایا بلال ساڑھے شہر چ نہیں آندا، او بلال تیری عظمت تو صدقے جاواں، تو سیتی وہ دور جاہلیت دی اندر جدو کلمہ نہیں سی پڑھیا تسی اونا چودریاں دے سردارہ مکہ دے چودریاں دی خدمت کر دے سو، پھر کلمہ پڑھن تو بعد انہاں دیاں تکلیفاں برداشت کیتیاں، لیکن جدو کلمہ پڑھ کے حضور دی غلامی نصیب ہوئی حضرت عمر فاروق جیسے جلیل القدر صحابی کہندے نے سیدنا بلال ساڈا سردار کون ہے؟ اللہ اکبر، جس نے غلامی تو کلمہ ہوئے، جس نے غلامی تو اٹھا کے سرداری دے دیتی۔
حضرات گرامی اج محبوب پاک صلی اللہ علیہ وسلم نے خواب دی اندر دیدار عطا کیتے فرمایا بلال ساڈے شہر چ نہیں آندا عرض کیتی محبوبہ ہن ضرور آواں گا حضرت بلال حبشی نے شام دے وچوں سفر اختیار کیتا مدینہ طیبہ پہنچ گئے میرے آقا کریم دے مبارک شہر چ پہنچ گئے جدوں صحابہ نو پتہ لگ گئے صحابہ خوشی پہ مناندے نے آپ دا استقبال کر دینے آپ نو پروٹوکول دین دینے مسجد اندر اذان دا ٹائم ہو جاندہ ہے صحابہ کہیں دینے اے بلال آج اوہی اذان سنا جڑے مصطفیٰ دے زمانے وچ پڑھتے ہوندے سو آج اوہی اذان سناؤ آپ نے فرمایا او اذان میرے کو آکھی کیوں جس ویلے میں اشہد ان محمد رسول اللہ پڑھ دا ساں تے حضور سامنے ہوندے ساں ہن میں اذان نہیں پڑھ سکتا میرے جنی جرت نہیں حضرات گرامی صحابہ کرام نے اصرار کیتا پر حضرت بلال نے انکار کیتا ہے فرمایا میری جرت نہیں پیندی اس ویلے ساتھیاں نے آکھیا کہ جاؤ حسنین کریمین دی سفارش کراؤ اہل بیت مصطفیٰ دی سفارش کراؤ بلال انہاں دا کیا نہیں ٹھکرا سکے گا حضرت امام حسن پاک حسین پاک مسجد تشریف لائے وہ کہندے نے حضرت بلال اج اذان سناؤ اس ویلے حضرت بلال انکار نہیں کر سکے اذان دا آغاز کیتا مسلمانوں جدو کنہ تے ہاتھ رکھ کے پڑے اللہ اکبر اللہ اکبر جدو حضرت بلال دی اذان مدینہ دے در و دوار نال ٹکرائیے مدینہ دیا جناب والا بازاراں وچ آواز پہنچیے گھراں وچ آواز پہنچیے حضرت بلال دی آواز سن کے بچے بھی دوڑ دی آندے نے بچیاں بھی لگیاں ہوندیاں نے عورتاں بھی چھتاں تے چڑھ گئیاں نے لوگ بھی رہ گئے آندے نے اج حضرت بلال آ گئے نے اج حضرت بلال آ گئے نے اج حضور دا عاشق صادق آ گیا ہے آج اوہ جرس نے اسلام واسطے مارا کھا دیاں آج اوہ آگی ہے جرس نے اسلام واسطے قربانیاں دیتیاں جناب والا خوشی دنال بازار بھرے ہوئے نے لیکن حضرت بلال جدو اگلا جملہ کہہ دینے اشہدو اللہ الہ الا اللہ اس تو بعد جناب اگلا جملہ اشہدو ان محمد رسول اللہ جدو حضرت بلال نے اے جملہ پڑھیا منبر مصطفیٰ تے نگاہ پئیے حضور دا دیدار نصیب نہیں ہویا حضرت بلال کلو برداشت نہیں ہویا وہ غش کھا کے گر گئے ایڑیاں رگنے لگ گئے جلے ہوش چائے نے اس ویلے کہندے نے ساتھیو تو انو آکھیا سی میرے وچ اذان دین دی جرت ہے ہی نہیں تو اہل بیت نال پیار دی گل سنا رہی ہیں سا کہ جدو حسنین نے سفارش کی تھی انکار نہیں کر سکے پتہ لگا اہل بیت نال صحابہ نو کتنا پیارے اللہ اللہ نبی دا گرانا اللہ اللہ نبی دا گرانا اے گرانا وراء الورا ہے اس میں حسنین ہے سیدہ ہے اس میں حسنین ہے سیدہ ہے اس میں مولا مشکل کشا ہے حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ آپ دی قربانی نو حضور نے پہلے ہی بیان کر دیتا سی حضرت ام الفضل حضرت ام الفضل سرکار دی چچی جان خواب ویکھدیاں نے
تے خواب حضور دی بارگاہ چ پیش کیتا. عرض کیتی محبوبہ رأیت رؤیا شدیدا، ایک بڑا خوفناک خواب ویکھے. فرمایا چچی جان بیان کر. عرض کیتی آقا جرت نہیں پیندی. فرمایا بیان تے کر. عرض کر دیا نے کأن قطعۃ جسدک، محبوبہ تواڈے جسم اقدس دا ایک ٹکڑا علیحدہ ہو کے میری گود چا پیا ہے. خواب ویکھ کے میرے دوتے لرزت آ رہی ہے، خوفناک خواب ہے. حضور نے تعبیر بیان کی تھی رأیت خیرن، چچی جان تو بڑا چنگا خواب ویکھے. معبر حضور نے اب تعبیر کی بیان کی تھی. حضور نے فرمایا تالد فاطمہ غلامن، تالد فاطمہ غلامن. اس دی تعبیر ہے کہ میری لخت جگر فاطمہ دے گھر بیٹا ہوئے گا جیڑا پرورش واسطے تیری گود چاہے گا. اس حدیث تے غور کرو. میرے آقا نے فرمایا جسم دا ٹکڑا خواب وچ ویکھیا گیا ہے تے حضور نے فرمایا میری بیٹی دے گھر فاطمہ دے گھر بیٹا ہوئے گا. تعبیر بیان کیتی ہے. حالانکہ اگر بیٹی ہوئے تے او جسم دا ٹکڑا نہیں ہوندی. ہاں جی بیٹیاں جسم دا ٹکڑا نہیں ہوندیاں، وہ بھی جسم دا ٹکڑا نے، بیٹے بھی جسم دا ٹکڑا نے. پر نبی پاک صلی اللہ علیہ وسلم نگاہ نبوت نال ویکھ رہے سن کہ بیٹی نہیں بیٹا ہوئے گا. اور سارا منظر اگلا حضور نے بیان کیتا ہے. فرمایا تربیت واسطے تیری گود چاہے گا. بیٹا ہویا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت ہوئی. نام سرکار نے حسین رکھیا. 8ویں دن عقیقہ ہویا، 7ویں دن اور صدقہ کیتا گیا. نام مصطفیٰ نے حسین رکھیا. مولا علی پاک نے حرب رکھیا لیکن سرکار نے حسین رکھیا. تے پھر ام الفضل دی گود چاہے ایک دن اٹھا کے حضور دی خدمت پیش کر دیا نے. نبی پاک نے گود امام پاک نو لیا تے پیار فرماندے نے پہ. ام الفضل کہندیاں نے میں جے ایک پل دوسری طرف خیال کیتا ول کے ویکھیا تے حضور دیاں اکھاں وچوں آنسو جاری نے. یا رسول اللہ تسا اپنے مبارک تے حسین پیارے بیٹے نو اپنی گود چ لیا ہے تے خوشی ہونی چاہیے دیئے، تسی رو رہے ہو. حضور نے فرمایا چچی جبریل نے خبر دیتی ہے تواڈا لخت جگر تواڈا حسین جے نال پیار پہ کر دیو کربلا شہید ہو جائے. اللہ اکبر. حضرات گرامی پتہ لگا میرے آقا علیہ السلام مستقبل دیاں خبراں بیان کر دینے. لوگ کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا علم نہیں. میں کہنا سرکار نے تے جناب والا 20 سال بعد جھون والے معاملات نو پہلے بیان کر دیتا ہے. حسین پاک دی ولادت ہو رہی ہے، سرکار فرماندے نے کربلا شہید ہوئے گا. اور ساڑھے نبیوں نے جڑے غیب دان نبی نے، ساڑھے نبیوں نے جڑے قیامت تک دے احوال بیان کر دے نے جان دے نے، بلکہ قیامت تو بعد ہون والے بیان واقعات بھی بیان کر دے. حضور تے امتیاں نو جان دے نے. سرکار اپنے امتیاں دے احوال تو واقف نے. امتیاں دے نا، انہاں دے باپاں دے نا، قبیلیاں دے نا تو بھی سرکار واقف نے. یہ چیزاں حدیث نال ثابت ہے. لہذا اہل سنت و جماعت حضور دا علم غیب تسلیم کر دینے، ذاتی نہیں بلکہ رب دا عطائی اللہ نے عطا کیتے. اعلیٰ حضرت نے کی فرمایا؟ آپ فرمان دینے فریاد امتی جو کرے حال زار میں،
فریاد امتی جو کرے حال زار میں، ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو، ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو۔ اچھا حضور نے یہ بیان کیتا ہے کہ میرا حسین کربلا شہید ہوئے گا۔ اچھا جی امام حسین حق تے نہ ہوندے تے اللہ دی بارگاہ سرکار دعا نہیں سن کر سکتے مالکا میرے حسین نو راہ راست رکھی؟ جدو حضور پہلے ہی جان دے نے ایک مارکا یہ ہو جیا نا جنہ دا نام پہلے میرے لئے خارجی، وہ خارجی یہ کہندے نے حسین باغی سی، یزید حق تے آئی، وہ دور دراز نہیں ساڑھے ویچی لگے پھر دے نے، وہ کہندے نے حسین بغاوت کی تھی، ایک مر گیا ہے حسین نیلوی، اس نے اپنی کتاب میں لکھیا حسین پاک تو تے ضیاء الحق بہتر آئی۔ حسین نے مدینہ چھڑے آتے ضیاء الحق نو جدوں سلطنت دے امور دا کوئی مشکل پیش آوے آتے وہ مدینہ دا رخ کردہ سی، اندازہ لا۔ اہل حدیث برادری دا اے نظریہ کہندے نا یزید حق تے وے جنتی ہے، اپنی چوٹی ایڑی دا زور لاندے نے، پر سنیو اگر یزید حق تے ہوندہ امام حسین حق تے نہ ہوندے تے مصطفیٰ کریم دعا نہ مانگ دے رب دی بارگاہ تو یا اللہ میرے حسین و صراط مستقیم دے قائم فرما، پر حضور نے یہ دعا نہیں کیتی بلکہ عرض کیتی یا اللہ میرے حسین و اس تکلیف صبر دے وے۔ سبحان اللہ۔ جی امام علی مقام دا جناب والا اے عمل اگر حق نہیں سی تے پھر میرے مصطفیٰ دعا کیوں کیتی؟ نبی پاک نے صبر دی دعا کیتی ہے، اجر دی دعا کیتی ہے، نہیں دعا کیتی ہے کہ یا اللہ اس رات کو ہٹا لے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ 27 رجب نو مدینہ شہر چھڑے آئے، کدوں؟ او حضور دی پیشین گوئی ثابت پہ ہوندی ہے، 27 رجب 61 ہجری دا آغاز ہویا، یزید تخت نشین ہویا، ہر طرف اس نے قاصد روانہ کیتے، مدینہ مکہ آس پاس دے دیار دے اندر کہ میری بیعت کرو۔ حسین پاک تک خصوصی قاصد پہنچے، آپ نے بیعت نہیں کیتی، اپنے خاندان دے جملہ افراد ماں سوائے کچھ دے آپ لے کے سرزمین مدینہ نو الوداع کیا۔ 27 رجب آپ نے مدینہ وچ روانگی کیتی ہے، شعبان وچ مکہ پہنچے۔ حضرات گرامی امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جناب 27 رجب نو سرزمین مدینہ نو الوداع کیا۔ او کیسا جی منظر ہوئے گا جدوں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر دے روضہ انور تے جا کے دعا کر دے کھلوتے ہونگے، عرض کر دے ہونگے نانا جان حالات ایسے ہو گئے نے، میں اس توڑے شہر نو قتل گاہ نہیں بڑھانا چاہتا، توڑے شہر دی عزت ناموس نو پامال نہیں کرنا چاہتا، اے میرے جانا جان توڑی پیش ہوئی پیشین گوئی دی تکمیل دا وقت آ گیا ہے، حسین پاک دی قربانی دا وقت آ گیا ہے، حسین دے امتحان دا مقام آ گیا ہے۔ اے نانا جان آج اجازت عنایت فرماؤ میرے آقا کریم دی خدمت جا کے دعاواں کر دے رہے، اما حضرت سیدہ خاتون جنت دے مزار پر انوار تے جا کے الوداعی سلام پیش کیتا، امام حسن پاک اپنے بھائی دے مرقد مبارک تے جا کے سلام پیش کیتا ہے، حسین پاک نے اپنے خاندان دے افراد نو جمع فرمایا ہے، اور تو جناب والا آپ نے رخصتی کیتی ہے، مکہ دی سرزمین پہنچ گئے، صحابہ مکہ والے بڑے خوش ہوئے نے، جناب والا مسرور ہوئے نے، آپ دا استقبال کر دینے، ویلکم
کم کر دینے محبت دے نال جناب پیش آئے 4 مہینے تے کچھ دن مکہ دی اندر امام علی مقام نے قیام کیتے جدو 8 ذوالحج دا دن آیا ہے امام علی مقام نے مکہ وچوں روانگی دا جناب ارادہ فرمایا ہے کیونکہ کوفیاں دی طرف خط آنے شروع ہو گئے سن اے امام علی مقام اسی یزید دی حکومت تسلیم نہیں کر دے اے بڑا ظالم تے جابر بادشاہ ہے اے حکومت دے اتے مسلط ہو چکیا ہے او مسلمانوں جی میں ساڑھے حکمران حکومت دے اتے مسلط ہو چکے نے اسی چاندے نہیں پر مسلط ہو گئے نے لیکن نال اسی ووٹ بھی دئی رکھنے ہاں جی ووٹ بھی دئی رکھنے آتے چاندے بھی نہیں تے مسلط بھی ساڑھے تے ہو گئے تے ہونا تے ہیں نہیں کیونکہ ووٹ جو اسی دینے خیر اسی ووٹ نہیں دے بھی پھر بھی انہاں مسلط ہو ہی جانا ہے ہاں جی اسی نہیں دے بھی ہے نا تے ساڑھے ووٹ پتہ نہیں کتھے جانے انہاں پھر بھی مسلط ہو جانا ہے کیونکہ جویں انہاں دا دل کردہ ہے میرے مصطفیٰ دی حدیث حضور نے فرمایا رب دی بھی لعنت ہر پیغمبر دی لعنت تے میری بھی لعنت اس بندے تے جیڑا مسلط ہو جائے مسلط ہو کے حکومت کرے ہو دیتے رب دی لعنت بسدی بے شک بے شک یزید مسلط ہویا سی نا تو پھر اللہ کریم دی رحمت دور ہو گئیاں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے اس دی حکومت قبول نہیں کی تھی حضرات گرامی امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ 8 ذوالحج یارو جدو حج دے ارکان ادا کیتے جاندے نے جدو کعبے دا طواف کیتا جاندے جدو مینا دے اتے جناب قربانیاں کیتیاں جاندیاں نے جدو مزدلفہ دی اندر رات گزاری جاندی ہے جدو میدان عرفات وچ وقوف کیتا جاندا ہے 8 ذوالحج نو میرے امام نے عمرہ پورا کر کے مکہ وچوں جناب والا رخصتی فرمائی ہے آپ جناب کوفہ دا رخ کیتا ہے صحابہ کرام آکے عرض کر دینے پیارے اے کوفہ والے دغباز نے اے دھوکے باز نے انہاں دیاں گلاں تے نہ جاؤ لیکن امام نے فرمایا نہیں آج انہاں دے خط آ چکے نے تے سینکڑا تے ہزاراں دی تعداد انہاں دے پیغام آ چکے نے آج اگر میں نہ گیا کلے آکھن کے حسین اسی تے بلاندے رہے تسی نہیں سو آئے ورنہ اسا توڑی بیعت کرنی سی تے ظالم دی حکمرانی نہیں سی قبول کرنی ایک کل قیامت دے دن آگ سکتے نے لہذا میں تے جاواں گا مکہ وچوں روانگی ہوئی تقریباً 100-150 کلومیٹر دا سفر طے ہویا حضرت عبداللہ بن جعفر تیار دے شہزادے آن تے محمد دے ابا جان اللہ سیدہ زینب دے گھر آلے پچھو گئے حاکم مکہ دا رکا لے کے چٹھی لے کے گئے امان دیتی کہ حسین واپس آ جاؤ اسی مکہ دی اندر پوری توڑی حفاظت کرانگے توڑا تحفظ ہوئے گا توانو کوئی گزاند نہیں پہنچا سکدا جدوں عبداللہ بن جعفر تیار نے جا کے اے چٹھی دیتی اور واپسی دا اظہار کیتا کہ واپس تشریف لے آؤ اس ویلے میرے امام نے ایک جملہ بولیا وہ جملہ کی سی آپ نے فرمایا میں اپنے نانا جان نو خواب وچ ویکھیا ہے تے حضور نے میں نو حکم دیتا ہے میں اس دی تکمیل کرانگا چاہے میری جان ہی کیوں نہ چلی جائے اللہ اکبر پتہ چلا میرے امام جان دے سن ایو سفر ہے جے دی اندر امتحان ہونا ہے ہاں جی تے سلطان باو ایتھے بولے آپ فرمان دے نے عاشق سوئی حقیقی جیڑا او قتل معشوق دے منے تے عشق نہ توڑے او مکھ نہ موڑے باویں سے تلواراں کھنے جت ول ویکھے او راز مہی دے او لگے او سے بنے سچا
आशिकी हुसैन अली दा सर देवे राज न बने راز سی راز دیاں گلاں سن جان دے سن یہی وہ سفر ہے جہدے وچ ساڈی قربانی ہون والی حضرات گرامی آپ نے واپسی دا انکار کر دیتا ہے 1730 کلومیٹر دا سفر طے کیتا ہے مکہ تو جناب کربلا 1730 کلومیٹر آپ نے جناب سفر ایک مہینے تو 6 دن کم دے اندر سارا سفر مکمل کیتا ہے 2 محرم الحرام نو کربلا دے میدان دے اندر قیام کیتا ادو یزیدی فوجاں مقابلے وچ آ گئیاں حضرات گرامی یہ 72 افراد دا مقابلہ کرن واسطے کچھ بیبیاں تے بچے مزید سن جنہ دا مقابلہ کرن واسطے 30,000 دی فوج دا سامنا ہے پر میرے امام دے موقف وچ تبدیلی نہیں آئی امام دے قدمہ وچ استقامت دی اندر لغزش نہیں آئی میرے امام نے حق تے ڈٹ کے دس دیتے او قیامت تک حسینی کردار ادا کرن والو جدو باطل دا مقابلہ کرنا پوے تے انجی کریا جویں جویں مصطفیٰ دا نواسا کیتی جاندہ ہے اللہ اکبر اندازہ لاؤ اتنا سفر تھکاوٹ پھر بھوک پیاس یہ سارے معاملات 1730 کلومیٹر کربلا سعودی عرب دی سرزمین تو بیر اگے ایران پھر عراق اچ کربلا ہے 2 محرم نو میری امام پہنچے ہور آپ دا راستہ روکدا ہے لیکن نماز بھی پیچھے پڑدا ہے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے 10 محرم نو خطاب کیتا ہے سامنے قرآن رکھے آپ نے فرمایا لوگو تسا خط لکھ کے میں نو بلایا ہے اے خط توڑی سند نے دلیل نے حجت نے او فلاں تیرا خط موجود ہے او فلانیا تیرا خط موجود ہے لیکن یزیدی کوفی سنابے والا خاموش ہو کے کھڑے نے عمر بن سعد دی قیادت دی اندر 30,000 دا لشکر موجود ہے امام علی مقام نے فرمایا اے ظالمو ذرا کائنات دی اندر نگاہ اٹھا کے ویکھو کوئی میرے علاوہ مصطفیٰ دا نواسا ہے تو دکھاؤ میرے علاوہ سیدہ خاتون جنت دا لخت جگر ہے کیا میں او نہیں جس نو میرے آقا نانا جال کندیاں تے سوار ہو کے مدینہ دی سرزمین چل دی ہوندے سن کیا میں او نہیں جس دے بارے میرے آقا نے فرمایا الحسین والحسن والحسین سیدہ شباب آل الجنہ کہ حسن تے حسین جنتی جوانہ دے سردار نے فرمایا اوے سنن والے ہو کیا میں اہل سنت دی اکھاں دی ٹھنڈک نہیں اگر تسی میری شان نہیں جان دے صحابہ موجود حضرت زید بن ارقم کو لو پوچھ لو حضرت انس بن مالک کو لو پوچھ لو حضرت زید بن ارقم موجود حضرت انس بن مالک موجود کتنے صحابہ موجود فرمایا تسی میری شان نہیں جان دے تے صحابہ موجود انہاں کو لو پوچھ لو میری شان کی خطبہ دیتا ہے بڑا طویل البدایہ والنہایہ تاریخ کامل تاریخ تبری دے اندر موجود ہے تے ظالمہ دی طرف جواب ہی آیا حسین تقریرہ چھڑ بس تیار ہو جا جنگ واسطے کوئی مہلت نہیں ان تقریرہ تے خطبے چھوڑ دے بس کم پورا ہو گیا حضرات گرامی میرے امام نے حجت مکمل کی تھی یہ واپس تشریف لائے جس ویلے عمر بن سعد نے جنگ دا اعلان کیتا ہے
اس ویلے ہر اوہی ہر جڑا امام دا راستہ روکن والا ہے اس دے دل وچ اللہ کریم نے جناب والا ہدایت دا نور پیدا کر دیتا جس ویلے انہیں سمجھیا کہ اے ظالم خاندان مصطفیٰ تے حملہ کرن لگے نے مصطفیٰ کریم دے جناب والا بچیاں نو مسلن لگے نے مصطفیٰ کریم دے خاندان دیاں کلیاں نو مسلن لگے نے اس ویلے جناب حور بن یزید بولیا اوے ظالمو اگر تسی میرے حسین تے حملہ کرن والے ہو تے پھر میرا تانوں سلام ہے میں تے اپنے امام کول جاواں گا میں جہنم چ نہیں جانا جنت جاواں گا اللہ اکبر اللہ نے اتھے بھی ہدایت دیتی جنوں دیتی تے جناب والا عاشق کہندہ یہ نعرہ ہر کا تھا جس وقت فوج شام سے نکلا یہ نعرہ ہر کا تھا جس وقت فوج شام سے نکلا کہ دیکھو یوں نکلتے ہیں جہنم سے خدا والے ہزاروں میں 72 تھے تسلیم و رضا والے پاک حسین دی بارگاہ حضور کیا میری غلطی دی معافی ہو جائے گی تانوں ایتھے لیان والا میں راستہ روکن والا میں فرمایا کیوں نہیں میرے امام نے سینے نہ لایا عرض کر دینے پیارے پھر انج نہیں اپنی جان دا نظرانہ پیش کر کے اپنی خطا دا کفارہ دینا چاہنا اللہ اکبر اور مقابلے وچ گئے نے بڑے طاقتور تے شجاع اپنی بہادری دے رج تے شیر پڑے کئی یزیدیاں نو واصل جہنم کیتا پھر جام شہادت نوش کیتی حضرات گرامی امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے خیمہ دے آس پاس ایک گڑا کھدوا دیتا گڑے وچ اگ لگوا دیتی تاکہ ظالم پچھوں دی آکے حملہ آور نہ ہون ایک کی راستہ رکھیا ایک ظالم کھڑویا کہندہ حسین آخرت دی حق تو پہلے دنیا میں جلا لیجئے اس ویلے میرے امام نے ہاتھ اٹھائے عرض کیتی مالکا انہاں نو دس دے حسین سچا ہے یا حسین سچا نہیں بس امام دے ہاتھ اٹھانے سن اس دا پیر جناب رکاب دے وچوں نکلیا اور اس دا گھوڑا بدکیا بجیا اس دا ایک پیر رکاب دی اندر پھسیا اس نے جا کے اسے آگ دی اندر سٹیا جیڑی امام پاک نے جلائی سی سارے دے سامنے عبرت دا نشان بنیا ایک ظالم کہندہ حسین دیکھ دریا پہ چل دے پر ایک گھٹ پانی دا تینوں نہیں ملنا میرے امام نے ہاتھ اٹھایا عرض کیتی مالکا اے سمجھ دینے کہ اسی پانی دے محتاجہ انہوں 10 حسین دا شان کیے یا اللہ اس نو پیاسا مار انہوں جو پیاس لگی وہ کہندہ سی العطش پانی پانی مشکیزہ پانی دا مشکیزہ منہ نہ لاندے سن پی پی کے پیٹ بھر گیا پیٹ پھٹ گیا پیاس ختم نہ ہوئی اللہ اکبر اے میرے امام نے سید نعیم الدین مراد آبادی سوانے کربلا دی اندر اے امام پاک دیاں کرامتہ بیان کیتیاں نے تے حسین نے اے کربلا دے میدان کرامتہ وکھا کے دس دیتا ہے کہ حسین سچا ہے حسین صراط مستقیم تے ہے یزید باطل ہے اور پھر حسین دی قربانی خود مصطفیٰ سامنے کھلو کے پیش پہ کر دے حضرت عبداللہ بن عباس کہندے نے میں خواب وچ ویکھیا حضور دے ہتھاں مبارکاں وچ ایک شیشی ہے جس دے وچ خون ہے سرکار دے داڑھی مبارک چہرے تے گرد و غبار عرض کیتی فدا کا امی و ابی محبوبہ میرے ماں باپ قربان ہو جان اے پریشانی کیوں ہے حضور نے فرمایا عبداللہ میں اپنے حسین دا کربلا ویکھ کے پیونا حضرت ام سلمہ نے یہ خواب ویکھیا حضور نے سامنے کھڑے ہو کے قربانی دیتی حضرات گرامی میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے
ظہر دی نماز ادا کیتی ہے نماز خوف اوے مسلمانوں اسلام دا دعویٰ کرن والو حسین پاک دی محبت دا اعلان کرن والو امام علی مقام نے ہزاراں لشکریاں دے مقابلے وچ لڑدی ہویاں وی جناب والا نماز ترک نہیں فرمائی تے پھر حسینی بنن دا تقاضا یہی ہے کہ اسی نماز جماعت نال ادا کیتی کریے خالی نعرے ماریے ہاں جی 10 دن لا چھڑے تھے بس اللہ اللہ خیر صلی اللہ کچھ لوگاں دا بالکل یہی طرز عمل بن گیا کہ 10 دن ٹکا کے لاؤ تے پورا سال سکون کرو جنتی جنتی ہون تے جنت دیاں جناب مختلف سنداں پیش کیتیاں جاندیاں نے گھوڑا چنگی طرح پالو جنتی ہو اے جناب سنگلی مارو اپنے جسم نو حسین پاک دے محبت کٹو جنتی ہو اور میرے آقا کریم نے فرما دیتا سی یہ میری شریعت دا حصہ نہیں وہ بھولے ہو کتھے بھلے ودے ہو سرکار نے دسے من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیت فلیس منا جڑا منہ تے پٹے گریبان پھاڑے سینہ نوچے نوے تے مرثیے پڑے فرمایا وہ ساڈا ہے ہی نہیں یہ بخاری تے مسلم حدیث ایک کہن لگا قرآن سے ثابت ہے جی ماتم کرنا قرآن سے ثابت اسی بڑے حیران ہوئے پتہ نہیں قرآن جو کتھو آیت کڈوئے بڑی بنا چنا کے جناب اس آیت پڑھی آیت کی پڑھی اس اللہ کریم نے فرمایا لا يحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم 6ویں سپارے دی ابتدا ہے اللہ پاک فرماندہ ہے ایدہ ترجمہ پہلے سن لو لا يحب اللہ الجہر بالسوء من القول اللہ بری گالنو اللہ کریم بری گالنو پسند نہیں کردہ مگر مظلوم کو لو یعنی اگر مظلوم ہوئے نا جس دوتے ظلم کیتا جا رہے ہوئے او دے منہ وچوں کوئی بری گل نکل بھی جائے اللہ کریم اس تے گرفت نہیں کردہ ورنہ منہ وچوں بیڑی جدوں بندہ گل کردہ ہے اللہ او دوتے سزا دیندہ ہے اللہ ناراض ہوندہ ان اے ماتم دی دلیل ہے کیویں جی پہلے تو وہ بنان دینے کہ مظلوم اسیاں کیونکہ اسی ماتم کرنے اسی مظلوم ہاں مظلوم تے حسن جڑے حسن تو سی مظلوم کی تو نکل آئے ہو ظلم جنہ تے کیتا گیا ہے انہ تے کیتا گیا ہے تے تسی انہ دی جگہ تے مظلوم بن جاؤ ایک کیویں ہو سکتا ہے پہلے اتھو ڈنڈی ماری پھر اسی چونکہ مظلوم ہاں اس واسطے اسی ماتم بھی کر سکنے ہاں تے اسی واویلے مرثیے تے وین آکھ سکنے ہاں میں آکھے سجنہ نہیں اے آیت کریمہ دا مضمون نہیں جڑا تو اپنے تے فٹ کر کے تے ماتم ثابت پیا کرنا ہے اللہ کریم دا تے فرمانے ہے کہ اللہ کریم بری گل نو اچھی آواز نال نہیں پسند کردہ ہاں جس تے ظلم پیا ہوندو ہوئے او دی زبانی چو کوئی نکل بھی آئے تے اللہ اس نو معاف کر دیندہ ہے اور جس تے ظلم پیا ہوندو ہوئے او اگر اس ویلے کوئی زبانی چو کوئی گل کرے بھی صحیح او دے خلاف کوئی دعا کرے اس نو کو برا بلا کے اے تے چلو ہو سکتا ہے کیونکہ انہوں پتہ ہے کہ ہن میں نو اے مارو ہے شیخ سعدی نے ایک حکایت لکھی ہے کہ ایک قیدی سی اس نو بادشاہ نے سزائے موت سنائی جس لئے سزائے موت دا اعلان کیتا نا تو او کسی ہور زبان دا مالک سی وہ اپنی زبان اچ بادشاہ نو گالی کڈن لگ گیا بادشاہ وا تیرا ککھ نہ رہے تیرا جناب حکومت خراب ہوئے تو بڑا الو دا پٹھا ہے فلانا ہے بغیرت ہے جس ویلے اس گالاں کرنیاں شروع کی تھی نا بادشاہ وزیر کو پوچھ دا جڑا بولی جان دا سی یہ کی یاد ہے انہیں آکھے اے بادشاہ نو دعاواں پیا دیندہ ہے اور دوسرا ایک وزیر الو دا کان کھڑا سی وہ کہندہ ہے نہیں نہیں جی یہ وزیر جھوٹ پیا بولدا ہے اے تے توانو بد دعاواں پیا دیندہ ہے بادشاہ نے اس وزیر نو پکڑ لیا کہ تو ایڈی بیڑی گل کیتی ہے تینو وزارت تو فارغ کیتا چلو اس گل تے چنگی کیتی بادشاہ نہیں ہوندے یعنی کہ جس ویلے وہ زندگی تو مایوس ہویا نا تے اس ویلے وہ دی زبان جو مرضی نکلے شیخ سعدی فرما دے نے کسن نور مغلوب یسول علی القلب
جس طرح ایک مغلوب بلی ہوندی ہے نا، جدو کتا بلی تے حملہ کرے نا تے بلی جس ویلے سمجھے بھئی ہون میں مردی ہاں، اس ویلے او بھی انگو کوئی نوندرا مار دی، او بھی اپنا دفاع کر دیئے، او بھی مڑ حملہ کر دین دیئے، جڑا کچھ کرن جوگی ہوندی ہے۔ اسی طرح جس ویلے مظلوم دے اتے ظلم ہوندہ ہے نا، اس ویلے وہ جو مرضی منہ چو کڈے، اس ویلے اللہ فرماندہ ہے میں اس تے گرفت نہیں کردہ۔ ہن اے ایڈے الو دے کاننے کہندے نے جی اسی مظلوم ہاں، لہذا ساڑھے واسطے ماتم بھی جائز، بین بھی جائز، نوے پڑھنے بھی جائز۔ میں کہ سجنوں قرآن ماتم دا اعلان نہیں کردہ، قرآن تے صبر دا اعلان کردہ ہے۔ اے قرآن دی آیتہ نہیں پڑھیاں، کی فرمایا؟ ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة، اے ایمان والو صبر تے نماز کو لو مدد لو، صبر تے نماز کو لو۔ میرے امام رضی اللہ تعالیٰ عنہ نے اس آیت کریمہ تے کربلا دے چٹیل میدان دے عمل کر کے وکھایا ہے۔ او مسلمانوں سنیو ذرا اپنے سینے تے ہاتھ رکھ کے سننا، میرے امام نے کیسی عظیم قربانی پیش کیتی ہے۔ امام دے جانثار اپنی جناب جانا فدا کیتیاں نے، عیسیٰ حسین پاک دے خاندان دے 20 افراد جانا قربان کیتیاں نے۔ 5 بھائی امام علی مقام دے سامنے کٹے ہوئے موجود نے۔ میرے پاک امام دے جوان حضرت علی اکبر جناب اپنی جوانی پیش کیتی ہے، حضرت معصوم اصغر نے اپنا جناب بچپنا پیش کیتا ہے، حضرت قاسم دی جوانی لٹی گئی، حضرت جعفر تیار دی اولاد شہید ہوئی، حضرت عقیل دی اولاد شہید ہوئی، حضرت جناب والا ابو بکر تے عمر مولا علی پاک دے شہزادے قربان ہوئے، حضرت جعفر قربان ہوئے، حضرت عباس دے بازو کٹے گئے۔ میرے آقا کریم نے عرض کی تھی مالکا میرے چھوٹے بھی لے لے، میرے وڈے بھی لے لے، میرا عباس بھی لے لے، میرا اکبر بھی لے لے، میرا قاسم بھی لے لے، میں تن من دن تیری عظمت واسطے قربان کرنا، تو راضی ہو جا۔ اس ویلے قدرت دی آواز آندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے اطمینان والی جان تواڈے تے رب راضی ہو چکے ہے۔ حضرات گرامی کیسی عظیم قربانی، بیٹے فدا کیتے، پانجے آن تے محمد اپنی ہمشیرہ دے لخت جگر پیش کیتے، بتیجے 4 امام علی مقام حسن پاک دے 4 شہزادے کربلا شہید ہوئے، مولا علی پاک دے 6 شہزادے شہید ہوئے، ابو بکر بن علی، عمر بن علی، جعفر بن علی، اور ایک دا نام عثمان بن علی بھی آندہ ہے، عباس بن علی، امام حسین بن علی۔ اللہ اکبر، اس سارے حضرات کربلا شہید ہوئے۔ حضرات گرامی وہ کیسی شام ہوئے گی جس شام دے وقت اہل بیت نبوت دے سامنے براواں دیاں لاشاں، بتیجیاں دیاں لاشاں، بانجیاں دیاں لاشاں، بیٹیں دیاں لاشاں موجود ہون گیاں، وہ کیسی شام، عجیب ترین شام ہوئے گی۔ حضرات گرامی جدو سیدہ زینب نے انہا یزیدیاں ظالمہ نے کربلا دے شہیدان دے سر پہلے ہی جناب والا پہلے ہی کوفہ دی طرف روانہ کر دیتے، رات اتھے گزاری، جدو صبح دا وقت ہویا صبح دی نماز پڑھ کے وہ روانہ ہون لگے، اس ویلے سیدہ زینب دا جناب والا آپ دا استغاثہ جڑا علامہ ابن کثیر تاریخ ابن کثیر دی اندر موجود ہے، تاریخ کامل دی اندر موجود ہے، تاریخ جناب والا تبری دی اندر موجود ہے۔ آپ سیدہ زینب
زینب جدو آخری سلام پیش کر دیا نے جدو حضرت علی اکبر نو سلام پیش کیتا ہے کدی حضرت قاسم نو جناب سلام پیش کیتا ہے آن تے محمد اپنے لخت جگرہ نو اپنے سینے نہ لا کے نبوت دیاں مسلیوں یا کلیاں نو سینے نہ لا کے سلام پیش کیتا ہے جناب والا کدی حضرت عباس نو جناب والا آخری سلام پیش کیتا ہے جدو امام علی مقام دے جناب والا آپ دے جسم مبارک دے سامنے گئیاں اس ویلے چیخاں نکل گئیاں مدینہ پاک دی طرف منہ کیتا ہے تے کہندیاں نے یا محمدہ صلی علیک اللہ و ملک السماء ھذا حسین بالعراء مزمل بالدماء ھذا مقتل الاعضاء ذریتک مقتلا اے کملی والے محبوبہ اج آ کے ویکھو تے صحیح تواڈے تے اللہ دا درود تواڈے تے فرشتیاں دا درود اے مدینے دے تاجدار اج ویکھو تواڈے حسین نال کے کیتا گیا ہے تواڈا حسین کربلا دے میدان وچ شہید ہو گیا ہے تواڈی ذریت کٹ چکی ہے تواڈی ذریت شہید ہو چکی ہے جس دے اُتے ہوا خاک پہ اڑاندی ہے اے کملی والے آولے والے آقا ویکھو تواڈیاں بیٹیاں نو قید کر لیا گیا ہے اے تواڈے خاندان دے نال سلوک کیتا گیا ہے حضرت سیدہ زینب دا استغاثہ سن کے جناب والا سارے رون لگ پے پر جناب والا انہاں نو پھر بھی ترس نہیں آیا انہاں نے قید کیتا ہے کوفہ ول روانہ ہوئے نے کوفر دے جناب والا جناب والا قصر جناب محل دے اندر جدو پہنچے نے اے جناب سلطنت دے محل دے اندر عبید اللہ بن زیاد دے سامنے امام علی مقام رضی اللہ تعالی عنہ دا سر اقدس جدو پیش کیتا گیا ہے اس ویلے کہندہ ہے حسین تیرا حسن تے بڑا ہے پر تو بغاوت نہ کردا اج تیرے نالے سلوک نہ ہوتا ایک صحابی رسول بیٹھے سان وہ تڑپ اٹھے کہندے نے ظالمہ کچھ حیا کر جیڑی لبنو چڑیاں پیالا نہ ہے میں اپنی آنکھاں نال ویکھیا ہے میرے مصطفیٰ انہا لبنو بوسا دیندے سن حضرات گرامی پھر گلیاں وچ بازاراں وچ پھر آیا گیا تاکہ لوگوں نو خوف پیدا ہوئے ڈر پیدا ہوئے حضرات گرامی خوف کی پیدا ہونا سی الٹا تحریکاں اٹھ گئیاں یزید دے خلاف طاقتاں اٹھ گئیاں جنہاں نے بعد حرکت چاہ کے یزیدی حکومت دا اختتام کیتا یعنی کہ یزیدی حکومت اس طرح ختم ہوئی 4 سال بعد خود مر گیا اس دا بیٹا تخت نشین 3-4 مہینے بعد کہندہ ہے اے ہو جے تخت نو میں لانت بھیجنا جس تخت دی وجہ تو میرے ابے نے امام علی مقام تے ایڈا ظلم کیتا ہے اے برادری میں تخت چھڑیا حضرات گرامی پھر مختار سقفی کھڑا ہویا انہیں آکھیا میں محمد بن حنفیہ دا بھیجے ہوئے آدمی ہاں میرے ہاتھ تھے انہاں دی بیعت کرو میں قاتلین حسین کو بدلہ لینا ہے لوگاں نے او دے ہاتھ تے بیعت کی تھی بڑیاں فوجاں تے دستے جمع ہو گئے حتیٰ کہ مختلف ادوار دے اندر اے جڑے بھی ظالم اس ظلم دے اندر شریک سن ایک کرن کے انہوں نے انجام تک پہنچایا گیا عمر بن سعد ہلاک ہویا شمر ذل جوسن جڑا امام علی مقام نو شہید کرن والا سی اور روایات چاندہ ہے ایو بدبخت ظالم ہے جڑا حسین دے سینے تے چڑھ کے بیٹھ کے ذبح کرن والا سی حضرات گرامی اس نو جناب ہلاک کیتا گیا جتنا بھی ظالم ہے سن سارے نو اپنے انجام تک پہنچا دیتا گیا کیونکہ اس زمانہ گزر دے تے پھر اس دے نتائج سامنے آندے نے کل جس نے خادم حسین دے لشکر تے حملہ کیتا جس یزیدی حکومت نے تسا ویکھیا دور جدو زمانہ گزریا ہر ایک دی اتے وہ دور آیا کہ ہر ایک مصیبت دے وچ مبتلا ہویا جڑا ظلم کردہ ہے بالآخر ظلم دی چکیت خود بھی پیسدہ ہے اے مسلمانو آج دا پیغام حسینی کردار اے ہے امام علی مقام نے قربانی پیش کر کے دسیا کہ یزید اس قابل میں نہیں کہ میں اس دے ہاتھ دے ماں دی بیعت کراں کیوں شرابی ہے زانی ہے
محرمات نال نکاح کرن نو جائز قرار دیندا ہے باندر نچاندا ہے کتیاں دیا بیڑا کراندا ہے باندراں نو سونے تے چاندیاں دے جناب ہار پہناندا ہے تے جس ویلے باندر کوئی مر جائے اس ویلے انتہائی پریشانی دا اظہار کردا ہے اے یزید دے کام ویکھ کے میرے امام نے اس دی بیعت تو انکار کیتا حضرات اج تسی اپنے حکمراناں دا کردار دیکھو کہ اے ملک نال کردے کی پہنے اور پھر خود تسی فیصلہ کرو اس قابل ہیں کہ سینہ نو ووٹ دے کے اپنا حاکم بنائیے یا نہیں اللہ رب العزت سانو مقصد قربانی حسین سمجھن دی توفیق عطا فرمائے حسینی کردار ادا کرن دی توفیق عطا فرمائے اللہ کریم حمیت اور غیرت حسینی ساڑے اندر بیدار فرمائے علامہ حضرت علامہ اقبال رحمت اللہ علیہ فرما گئے رمز قرآن از حسین آموختم ز آتش او شولہا اندوختم خون او تفسیر این اسرار کرد خون او تفسیر این اسرار کرد ملت خوابی درا بیدار کرد اے صبا اے دور افتادگانے اے صبا اے پیک دور افتادگاں اشک ماں برخاک کے پاکے او رساں علامہ اقبال کہندے نے اگر کسے قرآن دی حقیقت اگر کسے قرآن دا مضمون سمجھنا ہے تے حسین تو سمجھے اساں حسین دے کربلا حسین دی قربانی دے ذریعے قرآن دے راز سکھے اور فرماندے نے اے صبا اے مشرق تو مغرب ال چلن والی ہوا اے دور لوگاں دا پیغام پہنچان والی ساڑیاں اکھاں دے آنسو بھی بارگاہ امام حسین دی بارگاہ ہدیہ دے طور تے پہنچا اللہ کریم توانی میری حاضری قبول فرمائے وما علیہ الا البلاغ